آپ علیہ السلام نے 53 چیزاں تو اللہ دی پناہ منگی، قرض تو پناہ منگی، برے دوست تو پناہ منگی، بے بسی تو پناہ منگی، جہنم دے عذاب تو پناہ منگی، قبر دے عذاب تو پناہ منگی، برے خاتمے تو پناہ منگی، بزدلی تمی پناہ منگی جے، کنجوسی تمی پناہ منگی جے، غم تمی پناہ منگی جے، مالداری دے شر تمی پناہ منگی ہے، فقر دے شر تمی پناہ منگی ہے، زیادہ بڑھاپے تمی پناہ منگی ہے، جہنم دی آزمائش تمی پناہ منگی ہے، قبر دی آزمائش تمی پناہ منگی ہے، شیطان مردود تمی پناہ منگی ہے، محتاجی دی آزمائش تمی پناہ منگی ہے، دجال دے فتنے تمی پناہ منگی ہے، زندگی اور موت دے فتنے تمی پناہ منگی ہے، نعمت دے زیلون تمی پناہ منگی ہے، اللہ دی ناراضگی دے تمام کماں تم پناہ منگی ہے، عافیت دے پلٹ جان تو پناہ منگی ہے، ظلم کرن تو تے ظلم ہون تو پناہ منگی ہے، ذلت تمی پناہ منگی ہے، اس علم تمی پناہ منگی ہے جس علم دا کوئی فائدہ نہ ہوئے، اس دعا تمی پناہ منگی ہے جیڑی سنی نہ جائے، اس دل تمی پناہ منگی ہے جیڑا اللہ کولو نہیں ڈردا، اس نفس تمی پناہ منگی ہے جیڑا کدے سیر نہیں ہوندا، میرے آقا نے برے اخلاق تمی پناہ منگی ہے، برے اعمال تمی پناہ منگی ہے، بری خواہشات تمی پناہ منگی ہے، بری بیماریاں تمی پناہ منگی، آزمائشاں دیاں مشقتاں تمی پناہ منگی ہے، سماعت دے شر تو پناہ منگی ہے، بصارت دے شر تو پناہ منگی ہے، زبان دے شر تو پناہ منگی ہے، اے لوگو دل دے شر تمی پناہ منگی جے، بری خواہش دے شر تمی پناہ منگی جے، بدبختی لاحق ہون تمی پناہ منگی جے، دشمن دی خوشی تمی پناہ منگی جے، اچھی جگہ تو گر جان تمی پناہ منگی ہے، کسی چیز دے نیچے آ جانے تمی پناہ منگی جے، جلن تمی پناہ منگی جے، ڈوبن تمی پناہ منگی جے، موت دے وقت شیطان دے بہکاوے کولومی پناہ منگی ہے، برے دن دی بھی پناہ منگی ہے، بری رات دی بھی پناہ منگی ہے، برے لمحات دی بھی پناہ منگی ہے، دشمن دے غلبے دی بھی پناہ منگی ہے، ہر اس قول عمل تو جڑا جہنم دے قریب کرے او دے تمی پناہ منگی ہے، کفر تے نفاق تے شہرت تے ریاکاری تمی پناہ منگی ہے۔